فرمان۔ احباب ذرا محبت نال استقبال فرمان، نعرۂ تکبیر۔ انج نہیں، او بڑی دوروں کالکی توں تشریف لے آئے، ذرا محبت نال نعرۂ تکبیر۔ ٹھنڈ یقیناً ہے، لیکن اللہ دے ناں تے ہتھ بلند کر کے ویکھو، ایہہ ہتھ کدی کسے دے اگے نہیں جائے گا۔ نعرۂ تکبیر۔ اگر سمجھدے ہو کہ اللہ رب العزت نے ایہہ جیہڑا ہتھ دتا ہے، حضور دا صدقہ دتا ہے، تے سر ذرا بلند کر کے نعرۂ تکبیر۔ اور اگر سمجھدے ہو کہ جتنی جسم دے اندر جان ہے اور ایہہ زبان جیہڑی حضور دے ذکر واسطے وے، اسے ذکر دے واسطے ذرا بلند آواز نال نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ ایویں ہن صدیق اکبر دی صداقت دا پرچم لے کے، عمر فاروق دی عدالت دا سہارا لے کے، مولا علی دی شجاعت دا سہارا لے کے، عثمان غنی دی سخاوت لے کے، نعرۂ تحقیق۔ تے اک واری منکراں واسطے وی مولا علی دا ناں، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ گواہ زمانے کا ہر ولی ہے، گواہ زمانے کا ہر ولی ہے، یارا جدھر بھی دیکھا علی علی ہے، علی ہے۔ نعرۂ حیدری۔ سرکار کی آمد، سرکار کی آمد، علماء اہل سنت۔ ماشاءاللہ۔ درود شریف سارے حضرات سرکار دی بارگاہ وچ ایہہ نظریہ رکھ کے کہ سرکار سندے پئے نیں تے پڑھن والیاں نوں سرکار جاندے وی نیں۔ محبت اور عقیدت دے نال درود شریف دا نذرانہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ الحمد لله، الحمد لله الواحد القهار، العزيز الغفار، مكور الليل على النهار، تذكرة لأولي القلوب والأبصار. والصلاة والسلام على النبي المختار، وعلى آله الأطهار وأصحابه الأخيار. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: ملعونين أينما ثقفوا وأخذوا وقتلوا تقتيلا. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم. يا رسول الله انظر حالنا، يا حبيب الله اسمع قالنا، إننا في بحر غم مغرق، خذ يدينا سهل لنا أشكالنا. امداد کن، امداد کن، از رنج و غم آزاد کن، در دین و دنیا شاد کن، یا غوث اعظم دستگیر. فیض مرشد سے الٰہی قلب روشن کر میرا، مرشدی ابوالفیض باصفا کے واسطے۔ یا خدا مجھ پر کرم ہو ہر جا تیرا، میرے مرشد محمد اکرم باصفا کے واسطے۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله۔ جنہاں اجے تک نہیں پڑھیا، محبت نال پڑھ لو۔ الصلاة والسلام عليك يا سرکار دی بارگاہ دے اندر استغاثہ، نذرانہ عقیدت پیش کرنا ہے۔ کوئی زبان خاموش نہ رہوے۔ حضور دا ذکر، اور او وی ایسا ذکر جیہڑا رب نوں پیارا ہے، جیہڑا رب نے خود قرآن وچ فرمایا ہے۔ آپ دی بارگاہ استغاثہ محبت نال پیش کرو، سارے مل کے۔ الفاظ بڑے سوکھے نیں۔ کوئی پتہ نہیں اس محفل دا صدقہ اللہ کدی کدی حاضری قبول فرما جائے۔ محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں، آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ آنا اس ہی ہوندا ہے جنہوں حضور نے بلایا ہے کہ میرے ذکر دی محفل ہے تے توں وی آ جا، ایہدے صدقے میں تیرے گناہ معاف فرما چھڈاں۔ ایہہ سائیاں دی منظوری ہوندی ہے، او منظور کردے نیں تے فیر آندے نیں۔ بڑے بڑے نیکوکار بیٹھے ہوندے نیں تے ستے ہوندے نیں تے اپنے زندگی دے معاملات ادا کردے ہوندے نیں تے بڑے بڑے گناہگار آ کے محفل وچوں حصہ لے جاندے نیں۔ ایہہ تے اپنی قسمت دی بات ہے۔ بہرحال، ذوق نال میرے نال مل کے پڑھو گے تے سب دی حاضری لگے گی، تے فیر سرکار دی اگر نگاہ کرم ہو گئی تے مڑ ایتھے وی حاضریاں نیں تے اگاں وی لگ گئیاں حاضریاں۔ ہم ہیں التجا والے، آقا جی آپ ہیں عطا والے۔ ایہدا مطلب ہے سوہنیا، ساڈا کم ہے التجا کرنا، تہاڈا کم ہے عطا فرما دینا۔ سمجھ آ رہی ہے نا؟ ذرا محبت نال پڑھنا ہے۔ ہم ہیں التجا والے، آقا جی آپ ہیں عطا والے، ہم پہ بھی کرم کرنا، اے میرے سخا والے، ہم پہ بھی کرم کرنا، ہم پہ بھی کرم کرنا۔ کھولو، کھولو منہ، محبت نال سرکار دی بارگاہ وچ عرض کرو، اسی اس محفل وچ کس واسطے آئے ہاں؟ سوہنیا، ایہو مقصد ہے ذکر سنن دا وی تے سنان دا وی۔ ہم پہ بھی کرم کرنا، ہم پہ بھی کرم کرنا، اے میرے سخا والے، ہم پہ بھی کرم کرنا، اے میرے سخا والے۔ ہم ہیں التجا والے، آپ ہیں عطا والے، ہم پہ بھی کرم کرنا، اے میرے سخا والے، ہم پہ بھی کرم کرنا، اے میرے سخا والے۔ چھیڑ نہ ہمیں دنیا، ہم ہیں مصطفیٰ۔ سرکار والے نیں، ہتھ کھڑے کر کے آؤ۔ اسی حضور والے ہاں۔ تے جیہڑا نبی دے درویشاں نوں چھیڑے، رہندا او وی نہیں۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ او رہندا، جیہڑی وی سیٹ تے بیٹھا ہووے، نبی دے درویشاں نوں چھیڑ چھڑے، رہندا او نہیں۔ تے جیہڑا نبی پاک ال ہووے، اوہدی تے نسل ہی مک جاندی ہے۔ توجہ۔ چھیڑنا ہمیں دنیا، ہم ہیں مصطفیٰ والے، سید الوریٰ والے، شاہ دو سرا والے، سید الوریٰ والے، شاہ دو سرا والے، ہم پہ بھی کرم کرنا، اے میرے سخا والے، ہم پہ بھی کرم کرنا۔ اور ایہہ ساری نعت دا خلاصہ، التجا دا خلاصہ۔ توجہ نال۔ خود میرے رب نے کہا، بخش دوں گا میں سب کو۔ جیہڑے بخشے بخشائے نیں، گج کے آکھو سبحان اللہ۔ سبحان۔ جنہاں نوں امید ہے، ذرا توجہ نال سماعت کریو۔ ایہہ رب دا وعدہ ہے محبوب نال۔ خود میرے رب نے کہا، بخش دوں گا میں سب کو، آئیں یار کے در پر۔ اجے وی سمجھ نہیں آئی۔ آئیں یار کے در پر۔ جے اجے وی سمجھ نہیں آئی، قرآن سن لو۔ اللہ رب العالمین فرماندے نیں، ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما۔ ایہہ اس رب دا وعدہ ہے۔ اسی کیوں جناب پریشان ہوویے؟ محبت نال پڑھنا پئے گا۔ آئیں یار کے در پر۔ سمجھ آ رہی؟ آئیں یار کے در پر جتنے ہیں خطا والے، آئیں یار کے در پر۔ پھر سن لو، گج کے آکھو سبحان اللہ۔ مینوں ویسے بڑا لطف آیا اس مصرعے تے، تہانوں وی آیا؟ جنہوں آیا ذرا ہتھ کھڑے کرو۔ منہ رکھڑی نہیں کرنی، بالکل اپنے دل دی گل کرنی۔ سرکار دے فرمایا، اودے جاؤ جنہاں کجھ لینا ہے، تے لبھدا وی انہاں نوں ہے جنہاں اودے توجہ کیتی۔ ذرا مڑ سماعت کریا جی۔ خود میرے رب نے کہا، بخش دوں گا میں سب کو، آئیں یار کے در پر، آئیں یار کے در۔ اجے وی نہیں سمجھے؟ آئیں یار کے در پر جتنے ہیں خطا والے، آئیں یار کے در پر جتنے ہیں خطا والے، ہم پہ بھی کرم کرنا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا اور اس دے پیارے حبیب تاجدار کائنات، فخر موجودات، فخر آدم و بنی آدم، مختار دو جہاں، عالم ما کان و ما یکون، نور الافئدۃ والعیون، جناب احمد مجتبیٰ حضرت محمد مصطفیٰ علیہ التحیۃ والثنا، آپ دی متبرک پیاری عظیم بارگاہ وچ درود شریف دا نذرانہ اور استغاثہ پیش کرن توں بعد اج دی ایہہ محفل پاک، سالانہ میلاد شریف دی محفل، انجمن نور مصطفیٰ دے نوجواناں نے اس دا اہتمام کیتا ہے۔ تہانوں مینوں ساریاں نوں بلایا ہے۔ دعا ہے رب العالمین محبوب کریم علیہ الصلوٰۃ والتسلیم دی نگاہ کرم دا صدقہ انہاں نوجواناں دے اللہ عشق سلامت رکھے، اوہدے چ اللہ ہور ذوق عطا فرمائے، اللہ ایہو جیہاں سوہنیاں ہور محفلاں انہاں نوں سجان دی توفیق عطا فرمائے، اور اللہ تعالیٰ انہاں وچ خالص پیار، محبت، الفت ایسی جیہڑی اللہ تے اللہ دے رسول واسطے ہووے، او پیدا فرمائے۔ اللہ انہاں نوں شیطان دے شر توں، شریراں دے شر توں محفوظ فرمائے۔ اللہ میری تہاڈی ساریاں دی حاضری قبول فرمائے۔ لمبی چوڑی تمہید نہیں، ایہہ دو چار باتاں سن جیہڑیاں میں تہاڈے سامنے پیش کیتیاں بطور دعا۔ اگلی گل ایہہ وے، اسی سارے سرکار دا ذکر کرن واسطے بیٹھے ہاں، حضور دا ذکر کرن واسطے۔ جنہوں جیہدے نال جنا پیار ہوندا ہے، اونا ذکر بہتا کردا ہے۔ توجہ ہے؟ جنہوں جیہدے نال جنا پیار ہووے، اٹھدیاں وی ذکر کرے گا، باہندیاں وی کرے گا، ٹردیاں وی کرے گا، پھردیاں وی کرے گا۔ اگر کوئی اوہدے سامنے اوہدے محبوب دا ذکر کرے، او منہوں بولے نہ بولے، پر اوہنوں دل نوں بڑا سکون آوندا ہے، اوہدے دل نوں بڑا چین آوندا ہے، سکون دی دولت ملدی ہے۔ اوہدی وجہ کی ہے؟ کہ اس دل دے اندر اوہدا پیار ہے۔ تے میں کہنا چاہنا، جنا پیار ہووے، جنی محبت ہووے، جنی الفت ہووے، جنی عقیدت ہووے، اونا ذکر ہوندا بھی ہے، اونا ذکر تے بندہ خوش بھی ہوندا ہے۔ اور اگلی گل، اگر کوئی محبوب دے بارے گل کرے، عیب کڈھن دی کوشش کرے، کڈھن نہیں دیندا۔ عیب کڈھن دی کوشش کرے تے عیب کڈھن، توہین کرے تے توہین کرن، جے کرن دیوے تے پھر محب نہیں، جے کرن دیوے تے پھر پیار نہیں، جے کرن دیوے تے پھر عقیدت نہیں۔ او ساڈے آہندے نے، مڑ پیار نہیں تے چھولیاں the would ہے نا۔ ہے توجہ؟ پیار نہیں، عقیدت نہیں، الفت نہیں۔ پیار اودوں ہے جدوں کوئی شان بیان کرے، دل بھی خوش ہووے، چہرے تے بھی پتہ لگے ایہدے محبوب دا ذکر ہویا ہے، اندروں خوش ہو کے تے منہ وچوں سبحان اللہ دی آواز بھی نکلدی ہے۔ تے جے کوئی توہین کرے، جے کوئی مندا بولے، عیب کڈھن دی کوشش کرے، تے محب پھر بھی برداشت نہیں کردا۔ توجہ ہے؟ محب پھر بھی برداشت ہے، بھاویں غازی ممتاز ہی ہووے۔ توجہ ہے؟ او عالم فاضل نہیں سی، یاد رکھیو۔ تاریخ نے بڑی سوہنی ایہہ بات ساڈے سامنے روز روشن دی طرح واضح کیتی کہ مولویاں تے پابندیاں لا لو، اساں بندہ ہی کوئی ہور بنا چھڈنا ہے۔ سبحان اللہ۔ او تہاڈے سامنے ساریاں وارداتاں ہوندیاں پئیاں۔ غازی علم دین شہید کیہڑا پڑھیا سی؟ ناظرہ بھی نہیں سی ہوندا، ناظرہ بھی نہیں سی ہوندا۔ اور لطف والی گل اے، جیل دے وچ قرآن پیا پڑھے۔ سبحان اللہ۔ اک بزرگ گزرے، انہاں کہیا بھئی علم دین، توں تے ناظرہ بھی نہیں پڑھیا، ایہہ کی پڑھی ہونا ایں؟ آہندا، بس جنہاں دی عزت تے پہرا دتا اے، سائیاں آپے ہی پڑھا چھڈیا۔ اللہ اکبر۔ تے غازی ممتاز حسین قادری، اور بات طویل نہ ہو جائے، ذرا میں جیہڑے موضوع ول لے جانا چاہنا، او ایہہ وے، محبوب دے بارے گل کرے، محب نوں برداشت نہیں ہوندا۔ کیوں؟ جے برداشت کرے تے پھر محبت نہیں، جے برداشت کرے تے پھر پیار نہیں، جے برداشت کرے تے پھر الفت نہیں، برداشت کرے تے عقیدت نہیں۔ جے محبت ہے تے پھر برداشت نہیں ہوندا۔ اور سنا، ایہہ تے تیری میری گل اے۔ او خالق وحدہ لا شریک ہو کے اوہنے محبوب نال اینا پیار کیتا اے، جے محبوب دے بارے کسے گل کیتی اے تے جواب رب نے ارشاد فرمایا۔ تسی لطف نہیں لیا جیہڑی میں بات کیتی۔ فیر سنو، رب نے اینا پیار کیتا اے محبوب نال، اینا پیار کیتا اے، اینی محبت کیتی، اج وی اے، قیامت تک رہے گی۔ جدوں کجھ نہیں ہووے گا تے فیر وی ہووے گی۔ خالق ہو کے اینا پیار کردا اے، محبوب دے بارے کوئی تھوڑی جیہی گل وی کرے تے اوہدی غیرت گوارا، اس وحدہ لا شریک دی غیرت گوارا نہیں کردی۔ او خالق نہیں گوارا کردا۔ اسی تے اوہدی مخلوق آں۔ ہاں جی، ایہہ کم جذباتی نہیں۔ او میرے سنگیو، تے ایمان دا حصہ اے۔ سننا چاہندے او؟ ذرا سنو۔ پہلے نبیاں دی گل ہور سی۔ 1,24,000 کم و بیش اللہ نے نبی، پیغمبر، رسول بھیجے نیں۔ انہاں دی گل ہور سی، انہاں دی گل۔ ذرا توجہ کریا جے، بس دو دو چار چار جملے جیہڑے اپنے دل تے بٹھانے نیں۔ اور ایہہ میں پیغام دینا چاہنا اج دی اس انجمن نور مصطفیٰ دے نوجواناں دی سجائی ہوئی محفل دے اندر۔ پہلے نبیاں دی گل ہور آہی۔ جدوں نبی تبلیغ کردے سن، انہاں دی کوئی توہین کردا سی، کوئی جملہ نازیبا کہندا سی، کوئی بات خلاف واقع کہندا سی، تے نبی آپے ہی جواب دیندے سن بھئی بندہ بن، سانوں اللہ نے رسول بنا کے بھیجیا اے۔ قرآن نہ پڑھ لئیے؟ آ جیہڑے قرآن سن کے محبت نال سبحان اللہ کہن گے، اک واری پہلوں وی سبحان اللہ کہن۔ اللہ دے نبی نوح علیہ السلام قوم نوں تبلیغ فرمائی۔ کنے سال؟ 950 سال۔ کنے سال؟ 950 سال آپ نے تبلیغ فرمائی۔ ظاہری بات اے، سارے بندے اکو جیہے نہیں ہوندے۔ سارے بندے، ہاں ہاں، آ ہن وی امام دے پچھے مقتدی کھلونا اے، سارے اکو جیہے نہیں ہوندے۔ سارے اکو جیہے، ایہہ گل صحیح اے۔ ساڈے کجھ قراء، ائمہ حضرات پریشان ہو جاندے نیں، لو جی، اسی نالے نمازاں پڑھانے، نالے گلاں کردے نیں۔ میں کہ نبیاں نوں کردے رہے نیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایہہ تہاڈی نہیں گل ہو رہی، تسی محفل وچ آئے ہو، کجھ سن کے جانا اے تے دل وچ وسا کے جانا اے۔ اسی انہاں دے طریقے تے آں جیہڑے منن والے نیں، جیہدے پچھے نیت لئیے مڑ گل نہیں کری دی۔ تے مڑ یا نیتو نہ، یا نیت لئیے تے مڑ کرنی نہیں چاہیدی۔ ہے توجہ؟ اللہ دے نبی نے فرمایا بھئی آ جاؤ سدھے راہ تے، مینوں اللہ نے رسول بنایا اے، رب کائنات نے مینوں تہاڈے طرف بھیجیا اے۔ نوح علیہ السلام نے کہیا۔ قوم کہن لگی، انا لنراک فی ضلال مبین۔ معاذ اللہ، قرآن پاک دے وچ آوندا اے، کہن لگے، لو جی، تسی تاں کھلی گمراہی وچ ہو، اساں کیویں تہاڈی گل من لئیے؟ جدوں اینی گل نوح علیہ السلام نے سنی نا، تے نوح علیہ السلام فرمایا، بھلیو لوکو، میں تہانوں اللہ دا راہ ہی پیا وکھانا، رب دا راہ ہی پیا دسنا، تے تسی مینوں صلہ کی دیندے پئے ہو؟ توجہ، اللہ دے نبی حضرت سیدنا نوح علیہ السلام نے جواب دتا، خود جواب ارشاد فرمایا۔ اج وی قرآن دے اندر ذکر کیتا گیا، قرآن پڑھ، کھول، رب کائنات اوہدا ذکر فرمایا اے۔ نوح علیہ السلام دی توہین کیتی قوم نے، کہن لگی، انا لنراک فی ضلال مبین۔ قوم نوں نوح علیہ السلام نے خود جواب ارشاد فرمایا، فرمایا، یا قوم لیس بی ضلالۃ ولکنی رسول من رب العالمین۔ فرمایا، کیسے بندے ہو؟ لیس بی ضلالۃ ولکنی رسول من رب العالمین، میں گمراہ نہیں ہاں، میں رب دا رسول ہاں۔ رب نے مینوں تہاڈی طرف بھیجیا اے۔ ہن ذرا اسلوب قرآن ذرا ویکھیا جے، بات بڑی میں پیاری کہنا چاہنا، حالات حاضرہ تے وی تبصرہ ہو جائے گا۔ انہاں نے کہیا، جناب، اسی کھلی گمراہی اے۔ تے فرمایا، میں اللہ دا نبی ہاں، میں گمراہ۔ واری آ گئی ہود علیہ السلام دی۔ حضرت سیدنا ہود علیہ السلام نے تبلیغ فرمائی قوم نوں۔ فرمایا، آ جاؤ سدھے راہ تے، شرک بدعت سب چھڈو، اللہ نوں اک منو، مینوں اوہدا رسول منو۔ انہاں کہیا، جناب، إنا لنراک فی سفاہۃ و إنا لنظنک من الکاذبین۔ کہن لگے، جی اسی تہانوں بیوقوف سمجھنے آں، معاذ اللہ۔ نبی نوں کہن لگے، سیدنا ہود علیہ السلام نوں، اساں تہانوں بیوقوف سمجھنے آں، اور إنا لنظنک من الکاذبین، تے اسی سمجھنے آں کہ تسی معاذ اللہ جھوٹے ہو۔ ایہہ گل ہوئی، اللہ دے نبی فرمایا، کیسے بیوقوف ہو؟ مینوں رب نے نبی بنا کے بھیجیا۔ ایہہ وی اللہ نے قرآن ذکر فرمایا اے۔ میں جیہڑا مڈھ بنھ لواں نا تے مڑ تہانوں تہاڈی تھاں تے لے آؤساں، گج کے آکھو سبحان اللہ۔ ایہہ گلاں ذہن چ رکھن والیاں نیں۔ پہلے نبیاں دی گل ہور سی، سرکار دی گل ہور اے۔ سرکار دی گل اے، پہلے نبیاں دی بات ہور اے۔ ہود علیہ الصلوٰۃ والسلام فرمایا، یا قوم لیس بی سفاہۃ، اے میری قوم، میں کوئی بے وقوف نہیں۔ مینوں رب کائنات نے اپنا نبی بنایا اے، رسول بنا کے بھیجیا وے۔ توجہ کریں، میں تیسری مثال قرآن وچوں دینا چاہنا۔ اللہ دے نبی شعیب علیہ السلام نے تبلیغ فرمائی، قوم نے آ کے جواب دتا۔ قوم کہن لگی، اے شعیب علیہ السلام، إنا لنراک فینا ضعیفا ولولا رہطک لرجمناک وما انت علینا بعزیز۔ کہن لگے وے سی، تسی ساڈے چ ماڑے جیہے ہو، کمزور بندے ہو، انج دیاں کیوں گلاں کردے ہو؟ تہانوں پتہ اے ساڈے ہتھ چڑھ گئے، اسی چودھری بندے آں، اساں تہانوں نہیں چھڈنا۔ ایہی جواب ہوندا اے نا، سبحان اللہ۔ توجہ ہے؟ ایہہ میں اس واسطے میں تہانوں وی سمجھاندا پیاں، علماء تشریف فرما نیں، قبلہ حضرت علامہ قاری سیف اللہ صاحب وی تشریف فرما نیں، قاسمی نسبت وی ڈاڈھی ماشاءاللہ، موڑے شریف والیاں نال نسبت اے، ہور وی علماء میرے سامنے بیٹھے نیں۔ ایہہ گل ذرا سمجھیا جے۔ ہن میں مفہومی ترجمہ پیش کر رہیا۔ انہاں کہیا بھئی اسی چودھری آں، توں ایں ماڑا بندہ، ساڈے سامنے ایہو جیہی گل نہیں کرنی بھئی اللہ اک اے تے میں اللہ دا رسول ہاں، ایہو جیہی گل نہیں کرنی۔ فینا ضعیفا لولا رہطک لرجمناک وما انت علینا بعزیز۔ توں کوئی ڈاڈھا نہیں ساڈے توں، اساں تینوں ماراں گے۔ اللہ دے نبی فرمایا بھئی کیسے بندے ہو، میں تے راہ ہی دسیا نا سدھا تہانوں۔ سبحان اللہ۔ تہاڈے ساریاں توں وی سبحان اللہ۔ جیہڑے پچھے بیٹھے نیں گج کے آکھو سبحان اللہ۔ جیہڑا ایتھے بیٹھا ہوندا اے نا، اوہنوں چوہاں پاسوں ہوا لگدی۔ تسی تاں مڑ وی وچ وچ بیٹھے ہو۔ ذرا گج کے بولیا کرو سبحان اللہ۔ مسئلہ سمجھو۔ اللہ دے نبی جناب سیدنا شعیب علیہ الصلوٰۃ والسلام نے جواب ارشاد فرمایا۔ اج وی قرآن دے اندر ذکر، رب کائنات نے تسلی واسطے، تشفی واسطے نبی پاک دی امت نوں دسیا وے۔ فرمایا، میرے نبی شعیب دی توہین کیتی گئی، شعیب علیہ الصلوٰۃ والسلام کھلو گئے۔ فرمایا، اے میری قوم، یا قوم أرہطی أعز علیکم من اللہ واتخذتموہ وراءکم ذہریا۔ فرمایا، مینوں پتہ اے تسی بہوں ڈاڈھے ہو میرے نالوں، پر اک ذات اوہ وی اے جنہاں مینوں گھلیا اے۔ ہے توجہ؟ میں صرف مفہوم پیش کر رہیا، لفظی ترجمہ نہیں۔ میں جتھے لے جانا چاہنا، اگے واری آ گئی حضرت موسیٰ علیہ السلام دی۔ اللہ نے فرمایا، میرے پیارے موسیٰ، جا فرعون کول تے اوہنوں تبلیغ کر کے آ، اوہنوں کہہ بھئی توں آہنا میں رب ہاں، اللہ اک ہی اے، جس اللہ نے مینوں پیدا کیتا اے، تینوں پیدا کیتا۔ آپ گئے، تبلیغ فرمائی۔ اوہ وی ظاہری بات اے، بادشاہ سی۔ اوہ کہن لگا، إنی لأظنک یا موسیٰ مسحورا۔ اے موسیٰ، کوئی نویاں نویاں گلاں کرنا ایں، تیرے تے جادو تے نہیں ہو گیا؟ إنی لأظنک یا موسیٰ مسحورا، مینوں لگدا اے تیرے تے جادو ہو گیا اے۔ اللہ دے نبی فرمایا، وے کیسا بندہ اے جادو والا، بھیڑیاں گلاں کردا اے، چنگیاں نہیں کردا، میں تے تینوں اللہ دا راہ وکھاندا پیا واں۔ اللہ دے نبی جناب حضرت سیدنا موسیٰ علیہ السلام نے فرعون نوں جواب دتا، فرمایا، لقد علمت ما أنزل هؤلاء إلا رب السماوات والأرض بصائر وإني لأظنك يا فرعون مثبورا۔ قرآن سن کے گج کے آکھیا کرو سبحان اللہ۔ ہاں، اصل دلائل قرآن و سنت نے۔ موسیٰ علیہ السلام نے فرمایا، لقد علمت ما أنزل هؤلاء، او تینوں وی پتہ ہے جیہڑا کجھ میں لے کے آیا، ایہہ میرے رب دی طرفوں ہے، حق ہے، سچ ہے، ایہدے چ کوئی شک نہیں۔ لیکن نال ہی فرمایا، توں مینوں آکھیا نا، إني لأظنك يا موسى مسحورا، توں مینوں آکھیا بھئی موسیٰ، مینوں شک پوندا ہے بھئی تسی جادوگر ہو، تہاڈے تے جادو ہویا ہے۔ تے آپ نے فرمایا، إني لأظنك يا موسى مثبورا، فرمایا، مینوں لگدا ہے تیرا بیڑا غرق ہون والا ہے۔ توں ایہہ سمجھے نہیں؟ تیرا بیڑا غرق۔ پتہ سنیہا کی دتا ہے؟ جیہڑا ٹکر لوے اللہ تے اللہ دے رسول نال، جیہڑا ٹکر لوے اللہ تے اللہ دے، اوندا ککھ نہیں رہندا۔ فرعون دا کجھ بچیا ہے؟ بول چھوڑو۔ او جے کسے کوئی شے ویکھی اوہدی بچی تے مڑ نہ بولے، ذرا گج کے بولو سبحان اللہ۔ لو ہن میں ذرا بات جدے لیانا چاہندا ساں، میں اودے آ گیا۔ توجہ کریو۔ 1,24,000 کم و بیش پیغمبر، رسول تے نبی رب نے بھیجے نے۔ ہر دی شان وراء الورا اے۔ اللہ فرماندا، تلك الرسل فضلنا بعضهم على بعض۔ اک دوجے توں میں فضیلتاں عطا فرمائیاں۔ پر جدوں محبوب دی واری آئی، فرمایا، ورفع بعضهم درجات۔ او ساریاں دیاں گلاں اک پاسے، میرا سوہنا یار اک پاسے۔ جیہڑا اوہدے گل کرسی، او آپ جواب دیسن گے، تے جے میرے کوئی یار دے بارے کرے گا، مڑ میں دیاں گا۔ سبحان اللہ۔ جدوں واری آ گئی آمنہ دے لال، والضحیٰ دے چہرے والے، ما داغ دے کاجل والے، واللیل دیاں پیاریاں زلفاں والے، اس رب کائنات دے سوہنے محبوب دی واری آئی۔ رب نے قانون بدل چھڑیا وے، دستور بدل چھڑیا وے، طریقہ رب العالمین نے بدل چھڑیا وے۔ کی طریقہ اپنایا؟ ذرا توجہ کریا جے۔ حضور تاجدار کائنات جدوں جناب انہاں لوکاں نوں، مکے دیاں کافراں تے مشرکاں نوں قرآن سناندے، فرماندے نے، اللہ فرماندا اے، قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد۔ حضور نے تبلیغ فرمائی، میں ذرا چند اشارے پیا کرنا۔ فرمایا، آ جاؤ، سدھے راہ تے آ جاؤ، مینوں اوہدا رسول منو، اس نوں وحدہ لا شریک منو، رب کائنات نوں۔ جدوں نبی پاک نے تبلیغ کیتی، کافراں تے مشرکاں نے نبی پاک تے اعتراض کیتا، کہن لگ پئے، يا أيها الذي نزل عليه الذكر إنك لمجنون۔ کافراں نے شور مچانا شروع کر دتا ہے۔ توجہ میرے ول، بات ضائع نہ جان دیا جے، اپنے دلاں چ جگہ دیا جے۔ میں کسے دنیا دار دی بات نہیں کر رہیا، اوہدی بات کر رہیا جنہوں رب نے اپنا محبوب بنایا ہے۔ 1,24,000 نبیاں وچوں جنہوں بادشاہی عطا فرمائی ہے، جنہوں سارے نبیاں دا امام بنایا وے۔ جدوں انہاں دی واری آئی ہے، توجہ کریں، لوگاں نے کہیا، ایہہ جیہڑے سانوں نویاں نویاں گلاں سناندے نے، ایہہ إنك لمجنون، ایہہ تے مجنون لگدے نے۔ معاذ اللہ، نبی پاک دے بارے مجنون دا لفظ استعمال کیتا ہے۔ میں ایہدا ترجمہ نہیں کراں گا، کیونکہ ترجمہ کردیاں گل کوئی ہور نہ نکل جاوے۔ مجنون نبی پاک نوں کہیا وے۔ رب نے فرمایا، جبریل۔ عرض کیتی، یا رب جلیل۔ فرمایا، ایہہ پہلے نبیاں والی گل نہیں، ایہہ تے میرا محبوب اے، ایہدے صدقے میں ساری کائنات بنائی اے۔ ایہہ جواب توہین دا میرا محبوب نہیں دیوے گا، بلکہ رب العالمین جواب ارشاد فرمائے گا۔ اللہ رب العالمین نے قرآن دی آیتاں نازل فرمائیاں۔ اللہ رب العالمین نے فرمایا، جبریل، میرے محبوب دی بارگاہ وچ لے جا۔ عرض کر، سوہنیا رب پیا فرماندا اے، نون والقلم وما يسطرون، وما أنت بنعمة ربك بمجنون، وإن لك لأجرا غير ممنون، وإنك لعلى خلق عظيم۔ سنیاں لطف لئیں۔ اپنے نبی دا میلاد منان والیو، انجمن نور مصطفیٰ دے نوجواناں، جناب جمع کرن والے، اک اک بندہ میری بات نوٹ کریا جے۔ انہاں اک جملہ بولیا، سرکار نوں مجنون کہہ دتا اے، معاذ اللہ۔ رب فرمایا، اے جبریل، اساں ہک نہیں، چار چار آیتاں کر کے محبوب دیاں شاناں بیان کراں گے۔ ہن سنیں رب کائنات نے کیویں بیان فرمایا۔ فرمایا نون، ایہدا ترجمہ نہیں کراں گا میں، اگلی بات دا کراں گا۔ توجہ، بات جناب دور نہ نکل جائے۔ فرمایا، والقلم وما يسطرون۔ اللہ فرماندا اے، توجہ میرے ول کریا جے، بات بڑی قابل غور اے۔ اللہ فرماندا اے، مینوں قلم دی قسم اے۔ سارے نہیں بولے، پچھے پیا آکھو سبحان اللہ۔ اے اسلوب قرآن ویکھیں، نبی پاک دی عظمت تے شان ویکھیں، حضور تاجدار کائنات دا مقام ویکھیں۔ اللہ رب العالمین کی فرماندا وے، والقلم وما يسطرون۔ انہاں نبی پاک دی توہین کیتی اے۔ رب کائنات نے قرآن وچ فرمایا، والقلم، سوہنیا، مینوں قلم دی قسم اے، وما يسطرون، تے جیہڑا قلم نے لکھیا وے، مینوں اوہدی وی قسم اے۔ توجہ ہے؟ ایہہ کون قسماں چاندا پیا؟ سبحان اللہ۔ کون قسماں چاندا پیا وے؟ یا اللہ، توں انج وی گل کر دو، اساں من لین۔ آ سارے منن والے ہی نیں نا؟ ماشاءاللہ۔ جد جاگ کے بولو، سارے منن والے نیں؟ یا اللہ، جے ناں وی چک دو، اساں من لینا سی۔ اساں فرمایا نہیں، میں پیغام ایہہ دینا چاہنا، جیہڑے نہ منن گے انہاں نوں وی، جیہڑے منن گے انہاں نوں وی۔ کی فرمایا؟ کوئی میرے محبوب دی توہین کرے، فرمایا، والقلم وما يسطرون، وما أنت بنعمة ربك بمجنون۔ سوہنیا، مینوں قلم دی قسم اے، لکھے ہوئے دی قسم اے، تینوں تے میں شاناں والا رسول بنایا اے۔ علماء تشریف فرما نیں، اگر خالی رب العالمین فرماندا وما أنت بنعمة ربك بمجنون، تے گل ہو گئی سی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ گل ہو گئی سی۔ اللہ فرماندا، سوہنیا توں مجنون ایں، نہیں، گل ہو گئی سی۔ اوہ خالق اے، مالک اے، پیدا کرن والا اے اور رازق اے، وحدہ لا شریک اے۔ جیہڑا اوہدی گل نہ منسی، اوندا بیڑا اونج ہی غرق ہوسی۔ ہاں جی، اونج ہی غرق ہوئے گا۔ یا اللہ خالی فرمایا، نا نا، میں دسنا چاہنا، جتھے میرے محبوب دی واری آوے، اوہ محبوب نہیں، جواب میں دیاں گا تے قسماں چا چا کے جواب دیاں گا۔ پھر سنو سبحان اللہ۔ قرآن سنیا کرو تے گج کے آکھیا کرو سبحان اللہ۔ اللہ فرمایا، نون والقلم وما يسطرون، وما أنت بنعمة ربك بمجنون، وإن لك لأجرا غير ممنون۔ فرمان، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ یا اللہ، توں قسماں چانا ایں۔ سبحان اللہ۔ تسی پوری طرح لطف نہیں لے رہے۔ ہائے ہائے، پیار نال آکھو سبحان اللہ۔ انج کہہ لو، رب کائنات نے زبان حال نال فرمایا، یا انج کہہ لو، ساری بات دا خلاصہ اے وے، یا انج کہہ لو، ایہدا مفہوم اے وے۔ فرمایا، پہلے نبی، 1,24,000 نبی، پیغمبر تے رسول، پر میرے سوہنے ورگے نہیں، میرے اس محبوب ورگے نہیں۔ لے ہن سمجھ لے، جے انج گل سمجھ نہیں آندی تے اعظم چشتی کولوں پچھ لے۔ اوہ کہندے، ہک پاسے محبوب خدا دا اتے ہک پاسے کل خدائی، ایڈی شان تے ایڈی عظمت، او کسے ہور انسان نہیں پائی۔ ساریاں نالوں اچا، ایڈا اچا ہور نہیں کائی۔ اعظم اونوں کون گھٹائے، او جیہدی رب کرے وڈیائی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ محبت نال کہہ دو سبحان اللہ۔ توجہ ہے؟ جنیاں رب وڈیائیاں بیان کرے، گھٹا کون سکدا ہے؟ ہاں جی، بزعم خویش رولا تے پا سکدے نیں، گھٹا سکدے نہیں۔ کیوں؟ فرمایا، میرا محبوب ہے، ایہدیاں شاناں کون گھٹائے؟ توجہ ہے؟ اک مثال ہور پیش کر دیاں قرآن وچ۔ سبحان اللہ۔ گل سمجھ آ رہی نا میں کی کر رہیا؟ اللہ اکبر۔ کجھ دن ہو گئے نا تے وحی وچ دیر ہو گئی، وحی دے اندر تاخیر ہو گئی، کجھ دن ہوئے وحی نہ آئی۔ مشرکاں نے، کافراں نے، نہ منن والے رولا پا چھڑیا۔ إن محمدا ودعه ربه وخلاه۔ اوہ آہندے لگدا ہے کہ محمد صلی اللہ علیہ وسلم دے رب نوں، محمد دے رب نے چھڈ چھڑیا محمد نوں۔ محمد دے رب نے محمد نوں، توجہ ہے؟ جاگدے پئے ہو؟ یعنی کافر کوئی موقع جان نہیں سن دیندے توہین دا۔ ہن گل اینی کو ای ہے نا۔ سبحان اللہ۔ اسی انہاں گل کی، بس تھوڑی جیہی گل ہے نا۔ ہن ذرا سنیو جے، تھوڑی نہیں، گل ہووے سرکار دی یا سرکار دے بارے ہووے، تھوڑی نہیں ہوندی۔ توجہ ہے؟ کی فرمایا؟ کجھ دن وحی چ دیر ہو گئی۔ إن محمدا ودعه ربه وخلاه۔ کہن لگے محمد نوں صلی اللہ علیہ وسلم نوں ایہدے رب نے چھڈ چھڑیا ہے۔ اینی گل ہوئی، اللہ فرمایا، جبریل۔ عرض کیتی، یا رب جلیل۔ فرمایا، ویکھ کافر کی بکواس کردے پئے کہ میں چھڈ چھڑیا محمد صلی اللہ علیہ وسلم۔ سمجھے نہیں تسی؟ میں چھڈ دتا ہے۔ فرمایا، انج نہیں جواب دینا، اک آیت نہیں، دو نہیں، تن نہیں، چار نہیں۔ فرمایا، پوری سورت لے جا، کافراں نوں منہ توڑ جواب دے دے، انہاں ساریاں نوں جواب دے چھڑ۔ رب کائنات نے قرآن نازل فرمایا، پوری سورت آیت نازل فرمائی۔ فرمایا، والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك لک من الأولیٰ ولسوف یعطیک ربک فترضیٰ۔ ألم یجدک یتیماً فآویٰ۔ گل اینی سی کہ إن محمداً ودعہ ربہ وخلّاہ، کہ انہاں نوں چھڈ چھڑیا۔ سرکار نوں رب نے چھڈ چھڑیا۔ فرمایا، والضحیٰ، مینوں تیرے چہرے دی قسم ہے۔ توجہ ہے؟ مینوں تیرے، سبحان اللہ۔ امام رازی تفسیر کبیر پڑھو، فرمایا تے حضور علیہ السلام دے چہرے دی قسم اللہ نے اٹھائی۔ والضحیٰ، اللہ فرمایا، مینوں سوہنے حبیبا تیرے چہرے دی قسم ہے۔ واللیل إذا سجیٰ، سوہنیا مینوں زلفاں دی قسم ہے جدوں توں سجانا ایں۔ گل اینی سی کہ رب نے محمد صلی اللہ علیہ وسلم نوں چھڈ دتا وے۔ جواب کیسا رب نے ارشاد فرمایا؟ فرمایا، والضحیٰ واللیل إذا سجیٰ۔ پہلے نبی پاک دے چہرے دی قسم کھادی ہے، پھر نبی پاک دیاں زلفاں دی قسم کھادی ہے۔ فرمایا، ما ودعک ربک وما قلیٰ۔ سوہنیا، انہاں نوں دس دے، تینوں تیرے رب نے چھڈیا نہیں، تیرا رب تینوں چھڈے گا نہیں۔ گل تے اینی سی، پر جواب اللہ نے دتا ہے۔ والضحیٰ واللیل إذا سجیٰ ما ودعک ربک وما قلیٰ وللآخرۃ خیر لک من الأولیٰ۔ اس مفہوم میں ذرا سمجھو نا، ایہدا مفہوم تے ہے نا، ہر آؤن والی گھڑی سوہنیا تیری ہور شاناں ودھاندا جاواں گا۔ لیکن اک بات ہور ایہدے وچ ہے، ذرا توجہ نال سماعت کریو، جیہڑا مفہوم، موضوع میں بیان کر رہا۔ انہاں کی کہیا کہ محمد صلی اللہ علیہ وسلم نوں اللہ نے چھڈ دتا ہے، انہاں دے رب نے انہاں نوں چھڈ دتا ہے۔ اللہ نے پتہ کی فرمایا؟ وللآخرۃ خیر لک من الأولیٰ۔ سوہنیا، ایہہ آہندے نے چھڈ دتا ہے، جویں جویں ویلا گزرے گا، ایہہ تے رہ گئے، قیامت تک واسطے ساریاں نوں میں سنیہا دے چھڈاں گا کہ میں محبوب دیاں شاناں تے عظمتاں انج ودھائی جانا، انج ودھاندا پیا، انج عظمتاں ودھا رہیا، انج شاناں پیا ودھانا۔ والضحیٰ واللیل إذا سجیٰ۔ انج پیا میں شاناں تے انج عظمتاں پیا ودھانا۔ میرے کہن دا مطلب ہے نبی پاک دی کوئی توہین کرے، رب کائنات دی غیرت گوارا نہیں کردی، وحدہ لا شریک ہو کے وی جواب دیندا ہے۔ اوہدی وجہ ایہہ فرمایا، سوہنیا توں میرا نبیاں چوں اعلیٰ نبی ہے، توں میرا محبوب ہے، بڑیاں شاناں والا رسول ہے۔ یا انج کہہ لے، وجہ کی فرمایا، وہ نبیوں میں نبی ایسے، امام الانبیاء ٹھہرے۔ سارے پڑھسو گے؟ سبحان اللہ، سارے پڑھو گے نا؟ محبت نال جناب لطف لے کے نبی پاک دی عظمت تے شان رفعتاں دا تذکرہ کردے ہویاں، وہ نبیوں میں نبی ایسے، امام الانبیاء ٹھہرے، حسینوں میں حسیں ایسے کہ محبوب خدا ٹھہرے۔ سارے لطف لے لو، ذرا ذوق نال پڑھ لو، پتہ لگے مینوں مسئلہ سمجھ آیا وے۔ اپنے نبی دی بارگاہ وچ حاضری لوا لئیے، جنہاں دا میلاد منا رہے ہاں، انہاں دیاں عظمتاں دا ذکر گج کے جناب ذرا تھوڑا جیہا زور لا کے، ہتھ وی بے شک بلند کر کے عرض کرنا پئے گا۔ وہ نبیوں میں نبی ایسے، امام الانبیاء ٹھہرے۔ اجے وی سمجھ نہیں آئی تے قرآن پڑھ لے۔ اللہ فرماندا ہے، تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ نبیوں میں نبی ایسے، امام الانبیاء ٹھہرے۔ حسینوں میں حسیں ایسے کہ محبوب خدا ٹھہرے۔ اللہ اکبر کبیرا۔ تیسری مثال قرآن وچوں پیش کرن لگا واں۔ اللہ دے محبوب دی کوئی توہین کرے، کوئی نبی پاک دے بارے گل کرے، رب العالمین جواب ارشاد فرماندے نیں، تے جیہڑے رب نوں منن والے نیں، اوہ وی فوری جواب دیندے۔ کافر کہن لگے حضور دے بارے، لست مرسلا، تسی اللہ دے رسول نہیں۔ اللہ رب العالمین نے فرمایا، جبریل۔ عرض کیتی، یا رب جلیل۔ فرمایا، چل میرے محبوب دی بارگاہ چ۔ ایہہ کہندے نیں میرا محبوب رسول نہیں رب دا، رب دا بھیجیا ہویا رسول نہیں۔ حضور علیہ السلام دی بارگاہ جبریل آ گئے، عرض کیتی، سوہنیا، اللہ پیا فرماندا اے، یاسین والقرآن الحکیم، انک لمن المرسلین۔ اسلوب ویکھیا جے؟ انہاں کی کہیا؟ لست مرسلا، تساں رسول نہیں۔ اللہ نے کی ارشاد فرمایا؟ یاسین۔ سبحان اللہ۔ اے میرے سردار، اے سردار، والقرآن الحکیم، مینوں قرآن دی قسم اے۔ سمجھ آ رہی؟ کون قسم چکدا پیا؟ وحدہ لا شریک، رب کائنات، پالن والی ذات، پیدا فرمان والی۔ اور رب العالمین فرماندا وے، یاسین والقرآن الحکیم۔ اللہ فرماندا اے، مینوں حکمت والے قرآن دی قسم اے، میں تینوں رسول بنا کے بھیجیا اے۔ میں کہیا، رب جواب دیندا اے فوری۔ سرکار دے بارے بولے، جواب کون دیندا اے؟ خدا وحدہ لا شریک ہو کے۔ تے جیہڑے اوہدا کلمہ پڑھن والے نیں، اوہ وی دیندے نیں۔ اوہ وی۔ تے گل اے محبت دی، گل اے سمجھ دی۔ جنوں رب کائنات سمجھ عطا فرماوے، جنوں رب العالمین عقل تے شعور عطا فرما چھڑے، جنوں رب کریم دل دے اندر ایمان دی دولت عطا فرما چھڑے، ہووے پیار کرن والا، قرآن دیاں آیتاں سامنے رکھ لوے، اوہنوں کہنا پوے گا، جدوں کوئی محبوب دی بات کرے گا، توہین کرے گا، توہین آمیز کلمات کہوے گا یا نقص عیب بیان کرن دی کوشش کرے گا، ہر محبت والا اپنی محبت چ ڈب کے جواب دے کے آکھے گا، بولیں نہ، اوہ تے اوہ نیں جنہاں نوں اللہ نے اپنا محبوب بنایا اے۔ تے کئیاں علماں والیاں نوں وی گل سمجھ نہیں آندی۔ کئیاں علماں والیاں نوں، اوہ علم ہوندا ہی نہیں۔ جیہڑا سمجھ نہ عطا فرمائے، اوہ علم اے؟ سبحان اللہ۔ اوہ علم اے؟ تے جیہڑا محبت پیدا نہ کرے، اوہ وی علم نہیں ہوندا۔ جیہڑا علم بغیر نبی پاک دی محبت توں پڑھیا جائے تے سنایا جائے تے سمجھیا جائے، اوہ علم علم اے؟ توجہ ہے؟ علم علم نہیں ہوندا۔ اوہدی وجہ کہ جیہدے صدقے اللہ علم عطا فرمانا اے، اوہدے نال تے ویر اے۔ ہاں جی، بغض اے۔ سلطان العارفین فرمایا، محبت نال گل سنو، بولیا کرو، مینوں پتہ لگے جے جاگدے پئے نیں۔ جیہڑے ستے نیں، ذرا گج کے آکھو سبحان اللہ۔ سارے ہی ستے نیں، اچی آکھو سبحان اللہ۔ سلطان العارفین حضرت سلطان باہو رحمت اللہ علیہ، آپ نے فرمایا، اوئے علم دے پڑھیاں اشراف نہیں ہوندے، او جیہڑے ہون ذات کمینے۔ ہو پتلوں سونا کدی نہیں بندا، بھاویں جڑی اے لال نگینے۔ ہو شوم کولوں او کدی داد نہیں ملدی، بھاویں ہوون لکھ خزینے۔ ہو باجھوں عشق او نجات نہیں باہو، بھاویں مریے وچ مدینے۔ ہو جے تیرے دل وچ کملی والے دا پیار ہے، جے حضور دی محبت ہے، اس محبت دی وجہ توں رب تینوں درجے وی دیوے گا، مقام وی دیوے گا، شان وی دیوے گا، عظمت وی دیوے گا۔ جے پیار نہیں، اس کلمہ پڑھن دا کوئی فائدہ نہیں۔ اونوں اپنا بیلی تے سنگی وی نہ بنائیں، کیونکہ سنگی او ہوندا وے جیہڑا مدینے والے دا غلام ہووے۔ سرکار دی محبت دل وچ ہووے، حضور دا پیار دل وچ ہووے، غیرت ایمانی ہووے دل وچ، تو اگر اظہار دا ویلا آوے، اظہار وی کر جاوے۔ اے نہ ویکھے لوکی کی کہن گے، اے ویکھے میرا سوہنا کدے وچ راضی اے۔ تے سنگیا بیلی وی اونوں بنائیں، سجن تے یار وی اونوں بنائیں، جیہڑا تے نبی پاک دا غلام ہوئے، حضور دا خادم ہووے، نبی پاک نال محبت کردا ہووے۔ جیہڑا بغض رکھے، تیرے ایمان نوں جناب کھوترن دی کوشش کردا ہووے، اوہدے نیڑے نہ جائیں۔ مسئلہ سمجھ اودوں آؤنا وے جدوں دل وچ سوہنے دا پیار آؤنا وے، زبان تے سوہنے دا کلمہ آؤنا اے۔ ایہہ گل اودوں سمجھ آؤنی۔ اللہ اکبر، پیار ہویا تے گل۔ ایہو جیہا سنگی بیلی نہیں بنانا جیہڑا دل وچوں محبت نبی پاک دی لے جائے۔ ہاں جی، پارٹیاں جیہڑیاں مرضی ہون، ووٹ جتھے مرضی دے، پر پیار نبی پاک نال۔ توجہ ہے؟ ایہہ گل صحیح ہے کہ غلط ہے؟ سبحان اللہ، پنڈال فل ہو گیا، ذرا گج کے آکھو سبحان اللہ۔ توجہ ہے؟ جیہڑے پچھلے نہیں بولے، مینوں لگدا ہے شک پے گیا، گج کے تسی وی آکھ چھوڑو سبحان اللہ۔ او جیہڑا مرضی تیرا تعلق ہووے، پر پیار مدینے والے نال ہووے گا۔ قبر وچ انہاں چوں کسے وی نہیں آؤنا۔ قبر وچ ایتھے تے بڑے سجن بیلی یار ہون گے، میں بڑیاں قسماں کھانا، میں تینوں نہیں چھڈاں گا۔ پر جدوں مردا ہے، اودوں سارے چھڈ جاندے۔ کوئی نال جاندا ہے؟ بول چھوڑو۔ کڈا کو سکا ہووے، مٹھ مٹی دی قبر تے پا کے تے واپس آ جاندا ہے۔ توجہ ہے؟ تے میرے سنگیا بیلی تے سجن تے یار ہوندا ہے، جیہڑا تیرے دل وچ نبی پاک دا پیار داخل کرے۔ سارا کجھ اک پاسے، حضور دی محبت اک پاسے، نبی پاک دی الفت تے عقیدت اک پاسے، اوہدے نال یاری نہ لاویں جیہڑا نبی پاک دی توہین کردا ہووے یا توہین والیاں دا سنگی ہووے، ساتھی ہووے، بیلی ہووے۔ جے اجے وی سمجھ نہیں آئی تے سلطان العارفین ترجمہ پئے کردے۔ آپ فرماندے نیں، او سنگیا نال کوئی سنگی سنگ نہ کریے، اتے کل نوں لاج نہ لائیے۔ ہو تمہیں کدی تربوز نہیں تھیندے، بھاویں توڑ مکے لے جائیے۔ ہو کانواں دے پتر، او کدی ہنس نہیں تھیندے، بھاویں موتیاں چوگ چگائیے۔ ہو کھارے کھوہ، او کدی مٹھے نہیں ہوندے باہو، او بھاویں 100 مناں گڑ پائیے۔ ہو تیرا بیلی سجن اوہی اے جیہڑا تیرے دل وچ نبی دا پیار داخل کرے۔ اس ویرانے دل نوں جناب نبی پاک دی محبت دے نال بھرپور کر دیوے۔ یا میں سن ذرا، اک بات میں سنانا چاہنا ہوں۔ پیار ہووے، جان وی جاندی ہووے، جان جان دی پرواہ نہیں، کیونکہ جنہاں واسطے جانی اے، او تے جانی جان۔ توجہ ہے؟ نبی پاک دے اک صحابی جنہاں دا نام حضرت عبداللہ بن حذافہ سہمی رضی اللہ تعالیٰ عنہ۔ توجہ ہے؟ عبداللہ بن حذافہ حضور دے صحابی، اینا کلمہ پڑھیا، سنیں، اینا دل وچ محبت وسائی ہے، نہ دنیا ویکھی ہے، نہ دنیا دیاں بادشاہیاں ویکھیاں نے۔ حضرت عبداللہ بن حذافہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر فاروق دا دور خلافت، آپ نے بھیجیا روم ول تبلیغ کرن واسطے۔ 80 نبی پاک دے یار حضور دے صحابہ نال نے۔ فرمایا، جاؤ تبلیغ کر کے آؤ۔ جدوں روم دی سرحد تے پہنچے نے، رومی جناب سلطنت والیاں گرفتار کر لیا وے، چونکہ عیسائیاں دی سلطنت ہے۔ انہاں صحابہ نوں گرفتار کر کے اس وقت دے بادشاہ طاغیہ دے دربار وچ پیش کر دتا وے۔ کہن لگے، مسلماناں دے آئے نے نمائندے بن کے، ساڈی قوم نوں پھسلان واسطے آئے نے۔ توجہ، میری بات ذرا اپنے دل دے اندر جگہ دیا جے۔ بات بڑی میں قابل توجہ کہن لگا واں۔ پیار ہووے، جان وی جاندی ہووے، پیار والا کدی پرواہ نہیں کرے گا۔ اللہ اکبر۔ حضرت جناب عبداللہ بن حذافہ، آپ جناب چونکہ اس لشکر دے امیر سن، انہاں صحابہ کرام، 80 صحابہ دی تقریباً جماعت ہے، آپ جناب امیر نے، انہاں نوں پیش کیتا۔ لو طاغیہ بادشاہ، روم دی سلطنت دا اس ویلے دا بادشاہ، طاغیہ عیسائی بادشاہ دے دربار وچ پیش کیتا گیا۔ پچھیا، کی لین آئے ہو؟ حضرت عبداللہ بن حذافہ فرمایا، اسی رب دا پیغام پہنچان واسطے آئے ہاں، اللہ تے اللہ دے رسول دا دین پھیلان واسطے آئے ہاں۔ بادشاہ کہن لگا، تہانوں نہیں پتہ اے میری سلطنت ہے، میں عیسائیاں دا بادشاہ واں، میری سلطنت ہے، ایتھے تبلیغ نہیں کر سکدے۔ آؤ میں تہانوں جناب اک آفر دینا۔ سنیا جے، حضرت عبداللہ بن حذافہ نوں کہن لگے، اے عبداللہ، توں کلمہ چھڈ دے، دس تیرے کلمے تینوں کی دتا وے؟ نبی دی غلامی نے تینوں کی دتا وے؟ مال دولت تے اسباب تیرے کول کوئی نہیں، در بدر تبلیغاں کرن جاندے پئے ہو۔ کہن لگا عبداللہ بن حذافہ نوں، اے عبداللہ، اج آ جا، کلمہ نبی دا چھڈ کے عیسائی ہو جا، میں تینوں ادھی بادشاہت دے دیاں، بادشاہت تینوں دے دیاں گا، آ جا۔ عبداللہ بن حذافہ مسکرا پئے، مسکرا کے اوہدے چہرے ولوں ویکھیا وے۔ میں جواب دینا چاہنا، جیہڑا انہاں جواب دتا ہے، میں شعر اچ تے جواب دینا چاہنا۔ آپ نے فرمایا، تینوں کی پتہ ہے ہووے؟ پیرس جیہے ہزار جے شہر ہوون تے میں مدینے دی چوٹی اک توں وار دیواں، میرے آقا میں تخت سکندری نوں، تیرے کلمے دی کاف توں وار دیواں۔ اللہ اکبر۔ حضرت عبداللہ بن حذافہ فرمایا، جھلیا مینوں دنیا دا لالچ دیندا پیا وے۔ فرمایا، جدوں دا اساں کلمہ پڑھیا وے، ایس دل وچ اس یار دی محبت آئی اے، رب دے محبوب دا پیار آیا وے۔ دنیا اسی پیراں تھلے رول چھڈنے آں۔ فرمایا، مینوں دنیا نہیں چاہیدی، مینوں تے مدینے والا چاہیدا اے۔ بادشاہ بڑا حیران ہویا، اچھا، او یار، دنیا دے مال پچھے تاں سارے بھجدے نیں۔ توجہ ہے؟ آ جرمن جان واسطے دستخط کران والے بتھیرے کھلوتے ہوندے نیں کہ مینوں لکھ دیو جی، میں مرزائی ہاں، میں کیہڑا ہو جانا اے۔ ہائے، پیر مہر علی شاہ فرمایا، جدوں تیرے دل وچ ختم نبوت دے منکراں دا پیار ہوندا اے تے مدینے والا ناراض ہوندا پیا ہوندا اے اپنی قبر انور وچ۔ او مہر علی، جنہوں حضور نے فرمایا، مہر علی، مدینے رہن واسطے ٹر گئے سن نا، تے مہر علی شاہ نوں فرمایا، مہر علی، ایہہ تے مدینے نہیں، چل توں اوتھے گولڑے، تیری لوڑ اے اوتھے۔ اک میرا نواں اک منکر اٹھیا اے، جن نے نبوت دا دعویٰ کرنا اے، تے تینوں تے اوہدے واسطے تیار کیتا گیا، مقابلہ وی تے کرنا اے نا جا کے۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ اللہ اکبر۔ دنیا دے لالچ پچھے اپنے ایمان دا ڈاکا نہ آن دیویں۔ ایمان بڑی قیمتی چیز اے۔ میرے حسین نے دسیا وے، امام عالی مقام نے دسیا وے، جان جاندی اے، جائے ایمان تے حرف نہیں ہونا چاہیدا۔ کدی امام حسین دی زندگی ول غور کیتا جے؟ آپ نے اپنی جان دا نذرانہ پیش کر دتا اے۔ چاہندے تے آپ حکومت دا ادھ لے سکدے سن، ادھ کی ساری لے سکدے آ، ٹھیک اے، میں تیری بیعت کرن، آ جا۔ نہیں، آپ نے فرمایا، حسین دی جان جاندی تے جائے، پر ایمان تے اسلام تے حرف نہیں ہونا چاہیدا۔ توجہ ہے؟ امام عالی مقام نوں منن والیو، اپنے ایماناں نوں ذرا بچا کے میری بات سنیا جے۔ اپنے ایماناں نوں بچاؤ۔ ہر ایمان بندہ اپنا اپنا بارے سوچے، اپنے ایمان نوں جنا ہو سکے بچان دی کوشش کریا جے۔ عبداللہ بن حذافہ نوں کہن لگا، میں تینوں ادھی سلطنت دیاں گا۔ آپ نے فرمایا، جھلیا سانوں دنیا دا مال نہیں چاہیدا، اسی تے جناب وہ تخت سکندری پہ تھوکتے نہیں ہیں، بستر لگا ہوا ہے جن کا تیری گلی میں۔ اسی تے انہاں دے غلام ہاں جنہاں دل وچ دنیا دی محبت نہیں پیدا کیتی، انہاں رب تے رب دا پیار پیدا کیتا وے۔ رب العالمین تے اوہدے محبوب دی محبت اس دل دے اندر ہے۔ سماعت کریا جے، جناب عبداللہ بن حذافہ رضی اللہ تعالیٰ عنہ نوں بادشاہ کہن لگا، پھر تینوں پتہ ہے میں تینوں سزا دیاں گا، توں میرے دربار دے اندر ہیں، میری کسٹڈی دے اندر ہیں، میں تینوں جو چاہواں سزا دے سکنا واں۔ حضرت عبداللہ بن حذافہ فرمایا، اے جھلیا، توں چاہنا ایں مینوں موت توں ڈرا جائیں، اسی تے او واں جیہڑے ہس کے وی موت دا جام نوش کر لینے آں۔ کہن لگا، ٹھیک ہے، عبداللہ بن حذافہ نوں سولی تے لٹکا دتا جاوے۔ اللہ اکبر۔ 80 نبی پاک دے یار ویہندے پین، سولی تے لٹکایا حضرت عبداللہ بن حذافہ نوں۔ نال کہندا، انہاں نوں جانوں نہیں مارنا، برچھیاں مارو، تیر مارو، زخم کر دیو انہاں نوں، جسم چھلنی کر دیو، انہاں نوں جانوں نہیں مارنا۔ حضرت عبداللہ بن حذافہ سولی تے لٹک گئے نیں۔ انہاں عیسائیاں نے اس صحابی نوں بے دردی نال مارنا شروع کیتا وے۔ جسم چھلنی کردے نیں، پر آپ دی زبان وچوں کلمے دیاں آوازاں پئیاں آندیاں نیں۔ یا انج کہہ لو، آپ اونوں زبان حال نال جواب دیندے ہونے۔ جے نہ یار مناؤن دا چج ہووے تے پیر لہر عشق دی راہ وچ پائی دا نہیں۔ او دیوانیا، عشق دی راہ پے کے جے جان وی جائے گھبرائی دا نہیں۔ آپ نے فرمایا، توجہ میرے لے، میری جان چلی جائے پر زبان وچوں تینوں کلمہ ہی نظر آوے گا، اس زبان وچوں کلمہ ہی سنیوے گا۔ تے نبی پاک دی محبت دیاں آوازاں ہون گیاں۔ سارا آپ دا جسم چھلنی۔ بادشاہ کہن لگا، اتارو۔ عبداللہ بن حذافہ نوں زمین تے اتاریا گیا۔ زخم، سارا جسم جناب زخمو زخمی، چور جسم ہو گیا وے۔ عبداللہ بن حذافہ نوں، وقت دا بادشاہ طاغیہ، کہن لگا، پتہ ہے میں سب کجھ کر سکنا؟ فرمایا، جو توں کرنا ہے کر۔ دل وچوں نبی پاک دا پیار نہیں جا سکدا، زبان وچوں کلمے دا اقرار نہیں جا سکدا۔ حضرت عبداللہ بن حذافہ رضی اللہ تعالیٰ عنہ دے سامنے بادشاہ نے آپ دے اصحاب وچوں نبی پاک دے اک صحابی نوں پکڑیا وے، گرم دیگ کر کے اوہدے اندر جلا دتا وے۔ او صحابی دا جسم سارا جناب گل گیا وے۔ عبداللہ بن حذافہ نوں کہن لگا، اے عبداللہ، آ ویہندا پیا، تیرے نال آیا ہویا ایس وقت سڑدا پیا وے، ایسے دیگ وچ میں تینوں پھینک دیاں گا۔ حضرت عبداللہ بن حذافہ فرمایا، توں جھلا ہو گیا، میرے جسم دے ٹکڑے ٹکڑے وی کر دیں گا، ہر ٹکڑے وچوں محمد کریم دی محبت دیاں آوازاں آندیاں رہن گیاں۔ فرمایا، توں کی سمجھیا اے؟ اسی نبی پاک دے صحابی ہیں، کلمہ انہاں دا پڑھیا، جنہاں انہاں نوں تک لیا، کسے نوں ہور تکن دی لوڑ ہی نہیں پیندی۔ اللہ اکبر۔ آپ نے فرمایا، جو مرضی کر لے۔ توجہ، بادشاہ نے کہیا، ٹھیک ہے، انہاں نوں وی اسے دیگ چ سٹو۔ او منظر یاد کرو ذرا، اپنی اکھاں دے اگے لیاؤ۔ جدوں موت نظر آندی پئی ہووے، اس ویلے ایمان نوں بچانا استقامت دے نال۔ اے انہاں نوں ہی نصیب ہوندا ہے جنہاں دے دل وچ اللہ نے ایمان دی محبت پیدا فرمائی، نبی پاک دا پیار پیدا فرمایا۔ آپ ٹر پین۔ توجہ ہے؟ اس دیگ ول۔ جلاداں نے پکڑیا دیگ وچ سٹن واسطے۔ آپ ٹرن، سلطان العارفین دی نظر پے گئی، سلطان باہو رحمت اللہ علیہ۔ توجہ ہے؟ جیہڑے پچھے ستے نیں وی ذرا بول چھوڑو۔ اجے سارے نہیں بولے۔ جیہڑے گھراں چ بیٹھے انہاں نوں پتہ لگے بھئی سرکار دے عاشق اجے ہین بیٹھے۔ گج کے آکھو سبحان اللہ۔ ہن سنو، نظر پے گئی سلطان العارفین حضرت سلطان باہو رحمت اللہ علیہ دی۔ آپ نے فرمایا، منظر کشی کردے ہویاں، حضرت عبداللہ بن حذافہ دی او ترجمانی کردے ہویاں، آپ نے کہیا وے، او جیوندیاں جے مر رہنا ہووے، اتاں وانگ فقیراں رہیے۔ ہو جے کوئی سٹے او گیدڑ کوڑا، اتے وانگ اروڑیاں سہیے۔ ہو جے کوئی دیوے او گال الاما، اتے یار دے پاروں سہیے۔ ہو قادر دے ہتھ ڈور وے باہو، او جویں رکھے اوویں رہیے۔ ہو عبداللہ بن حذافہ گرم دیگ ول جاندے پین، اجے قریب پہنچے تے آپ دیاں اکھاں چ آنسو آ گئے۔ توجہ ہے؟ اکھاں چ آنسو آ گئے۔ جلاد نے اشارہ کیتا بادشاہ ول، لگدا اے کم بن گیا وے۔ کہن لگا، واپس بلا کے لے آؤ۔ عبداللہ بن حذافہ نوں جدوں واپس لیاندا، طاغیہ بادشاہ اس عیسائی بادشاہ دے دربار وچ پیش کیتا۔ ہاں جی، کی پروگرام ہے؟ فرمایا، کوئی پروگرام نہیں، جدھر لے جانا چاہنا لے جا۔ کہن لگا، پھر روئے کیوں ہو؟ توجہ ہے؟ اکھاں چ آنسو کیوں آئے نیں؟ مینوں لگدا ہے کم بن گیا وے۔ تسی عیسائی ہون واسطے تیار ہو، کلمہ چھڈن واسطے تیار ہو۔ حضرت عبداللہ بن حذافہ فرمایا، جھلا ہو گیا، تینوں کس آکھیا وے؟ کہن لگا، تہاڈیاں اکھاں وچ آنسو کیوں آئے نیں؟ سن، عبداللہ بن حذیفہ دے الفاظ دی ترجمانی میں کرن لگا واں۔ آپ نے فرمایا، جھلیا، میں مرن توں نہیں ڈردا۔ اج میرے دل وچ خیال آیا اے، اک جان رب نے دتی اے، اوہدے ناں توں قربان، احسان کیہڑا ہویا؟ اج میرے کول لکھ جاناں وی ہوندیاں، میں نبی دے دین توں وار کے رب دا شکریہ ادا کردا۔ توجہ ہے؟ عبداللہ بن حذافہ نے کی آکھیا سی؟ فرمایا، میں اس واسطے نہیں رویا کہ میری جان جاندی، میں تے روندا اس، واہ مالکا، اکو جان دتی ہے، او وی تیرے تے تیرے محبوب دے ناں توں قربان ہو رہی ہے۔ جے اج میرے کول لکھ وی ہوندیاں، ہزار وی ہوندیاں، تے میں اپنیاں جاناں مدینے والے توں قربان کر دیندا۔ توجہ ہے؟ جدوں عبداللہ بن حذافہ نے ویکھیا، ایڈے پیڈے ایمان دے، سبحان اللہ، کچے نہیں، پیڈے ایمان دے۔ کدی کدی مالک ٹیسٹ وی کردین، کچا ہے کہ پکا ہے۔ بزرگ مثال دیندین، جدوں بھانڈا جناب مٹی دا پکا ہویا بازاروں لین جاوو، مائی لین جاوے یا بابا، کھڑکاندین۔ ہے توجہ؟ کھڑکاندے نیں۔ کیوں کھڑکاندے ہو جی؟ ویکھنا کچا ہے کہ پکا ہے۔ ایہدا کی فائدہ ہے؟ انہاں کچا ہویا تے فوری خراب ہو جاسی، پکا ہویا تے چار دیہاڑے۔ سبحان اللہ۔ کدی مالک ٹیسٹ وی کردے نیں۔ عبداللہ بن حذافہ دی ایہہ بات سن کے طاغیہ دے رونگٹے کھڑے ہو گئے۔ کہن لگا، او تسی اینا پیار کردے ہو رب تے رب دے رسول نال تے اسلام دے نال، اپنی جان دی پرواہ وی نہیں کردے؟ فرمایا، ہاں، کوئی پرواہ نہیں۔ کہن لگا، پھر میں تینوں چھڈ دینا، میں تیری عقیدت نوں سلام پیش کرنا واں، میں تیری محبت نوں سلام پیش کرنا واں۔ میرا دل کردا وے اج میں تینوں چھڈ دیاں۔ میں وی سمجھنا واں اسلام کیوں ودھدا جاندا وے۔ جدوں تک تیرے ورگے جوان اسلام دے اندر موجود نیں، جیہڑے اپنیاں جاناں وی اسلام واسطے قربان کر سکدے نیں، اونی دیر تک اسلام غلبہ کردا رہے گا۔ ہاں، میں تینوں چھڈ دینا واں۔ توجہ، میں تینوں چھڈ دینا واں، میری شرط ایہہ وے، ایہہ متھے تے مینوں بوسہ دے۔ ایتھے بوسہ دے چھڈ۔ عبداللہ بن حذافہ فرمایا، مڑ میری وی اک شرط ہے۔ نہیں سمجھے؟ سبحان اللہ۔ ایہہ جان چھڈان دا موقع سی یا شرطاں لان دا موقع سی؟ ایہہ پیار محبت ہووے تے مسئلہ سمجھ آوندا ہے۔ تسی وی دعا کریا کرو، بلکہ نبی پاک دی بارگاہ چ التجا کریا کرو، استغاثہ پیش کریا کرو۔ سوہنیا، جیہڑی محبت اپنے عاشقاں نوں عطا فرمائی جے، ساڈے تے وی کرم ہووے، سانوں وی اوہ جیہا پیار عطا ہووے۔ چاہندے ہو سارے؟ جیہڑے چاہندے ہو ذرا ہتھ کھڑے کرو کھاں کہ نبی پاک دا انج پیار ہووے جویں نبی پاک دے عاشقاں نے کیتا ہے۔ سارے نہیں کھلو کیتے ہتھ تاں۔ سارے آکھو سبحان اللہ۔ تے میرے نال مل کے حضور دی بارگاہ چ استغاثہ پیش کر لو، سوہنے انج دا پیار سانوں وی مل جاوے۔ کرم کی اک نظر ہم پہ خدارا یا رسول اللہ۔ سارے پڑھ لو محبت نال۔ کوئی پتہ نہیں اس محفل دے صدقے اللہ کدے تے کدے تے کرم فرما چھڈے، کدے کدے نوں نبی پاک دی زیارت نصیب ہو جاوے، کدے دل وچ پیار ودھ جاوے، الفت آ جاوے، گناہاں دی تھاں تے نیکیاں دی توفیق اللہ دیوے۔ محبت نال پڑھنا پئے گا۔ کرم کی اک نظر ہم پہ خدارا یا رسول اللہ۔ انج نہیں نبی پاک دی محفل ہووے۔ اکھ دا ماحول نمناک ہونا چاہیدا اے، پیار سوہنے نال ٹھیک ٹھاک ہونا چاہیدا اے۔ اج دے بارود دے دھماکیاں دے دور وچ عشق رسول دا کھڑاک ہونا چاہیدا وے۔ کرم کی اک نظر ہم پہ خدارا یا رسول اللہ، میں تمہارا، میں تمہارا، تمہارا یا رسول اللہ۔ اجے ساریاں دی آواز نہیں، ذرا محبت نال پڑھ لوو۔ اس ٹھنڈی رات دے اندر اپنے دل وچ نبی پاک دے عشق دی گرمی لے آوو، آ گئی، رونقاں لگ جان گیاں۔ میں تمہارا، میں تمہارا، تمہارا یا رسول اللہ۔ میں تمہارا، میں تمہارا، تمہارا یا رسول اللہ۔ یا رسول اللہ، سوئے غریباں خیال ہو جائے، حاصل ہم بے کسوں کو بھی کمال ہو جائے۔ یہ ان کی نظر کا پیارا سا کمال ہے، جس کو پیار سے دیکھیں وہ بلال ہو جائے۔ کرم کی اک نظر ہم پہ خدارا یا رسول اللہ، میں تمہارا، میں تمہارا، تمہارا یا رسول اللہ۔ یقیناً آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں، میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ۔ سارے دعا کریا کرو، اللہ سانوں نبی پاک دا سچا تے سچا پیار عطا فرمائے۔ جدوں سچا سچا عشق، محبت تے پیار جنوں رب عطا فرماندا ہے، مڑ اوہدی قبر تے لوکاں دیاں سلامیاں وی پیش کروا چھڈدا ہے۔ قبراں انہاں دی وسدیاں نیں جنہاں دے دل وچ مدینے والے دا پیار ہے۔ اللہ تعالیٰ حضور دی نگاہ کرم دا صدقہ میری تہاڈی سب دی حاضری قبول فرمائے، اور جو میں مسئلے بیان کیتے نیں، مالک سمجھن دی توفیق عطا فرمائے۔ وما علی الا البلاغ۔ سارے سنگی کھڑے ہو کے سلام پڑھ لو۔ سلام توں بعد پھر دعا ہوئے گی، پھر لنگر شریف دا۔